الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک میں پہ سارے آپ پیش کرو السلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ حضرات محترم توجہ فرماؤ قبولیت والے دن قبولیت والی راتاں قبولیت والی جگہ سال ثواب دی محفل خان برادران نے اپنے بزرگاں دے سال ثواب واسطے محفل سجائیے گھنٹیاں والی بات منٹائیں تو سا توجہ فرمانی ہے تو انشاءاللہ جلدی اپا ختم پاک پڑھ لینا عرض کی کرنا چاہ رہے ہیں بے مثالے گھر علی دا گھر علی دا در علی دا سبحان اللہ کیا بات ہے تو سا توجہ فرما رہی پر مل کی حاضری پیش کرو بے مثالے گھر علی دا گھر علی دا در علی دا بے مثالے گھر علی دا گھر علی دا در علی دا یہ خوش نصیبی انور خان صاحب نے بزرگاں نے سال ثواب واسطے مولا کائنات دا ذکر شروع کر لیا سبحان اللہ ڈبلنگ اندی کام کرو صاف آواز ساتھ ہاں ڈبلنگ گٹا اچھی بولو سبحان اللہ سبحان اللہ اینا دے بزرگاں دے سال ثواب واسطے مولا کائنات دا ذکر شروع کر لیا جڑا ذکر کرنا بھی عبادت ہے تے سننا بھی عبادت ہے ہن میرے نال رلو تے آپ حاضری پیش کریے بے مثالے گھر علی دا گھر علی دا در علی دا بے مثالے گھر علی دا گھر علی دا در علی دا ساڈا سارا سامان علی دا جن علی دی مان علی بھائی کیا بات ہے تہاڈی ساڈا سارا سامان علی دا جن علی دی مان علی دا اے دل علی دا اے سر علی دا گھر علی دا در علی دا بے مثالے گھر علی دا گھر علی دا ایک بار فرماؤ سبحان اللہ جیڑا ظالم مینوں آج ہووے باوے کئی لکھ دی فوج ہووے سب دوبارہ اصغر علی دا گھر علی دا اللہ اکبر فضائل جی اتھرو آگے بزرگاں دے قبولیت دی پیور لگ گئی عرض کر رہے ہیں اے او شیر ہے جڑا میرے استادہ نے مولا کائنات دے روزے تے پڑھیا میں تہاڈے اتھرواں دی نظر شیر کر رہے ہیں جیڑا ظالم مینوں آج ہووے باوے کئی لکھ دی فوج ہووے سب دے بارہ اصغر علی در علی دا در علی دا ساری دنیا جے چھوڑ جاوے مکھ فدا تو جے موڑ جاوے ذکر کرنا ہے پر علی دا گھر علی دا در علی دا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے جو بھی جتنے قدم چل کے آیا ہے آج دی سال ثواب دی محفل دے اندر اللہ تعالیٰ اس کو قدم قدم تے رحمتاں اور برکتاں عطا فرمائے آج دا انتظام ہے تمام عزیزم بھائی عاطف بھائی دے دادا جان اور چاچو انور دے والد گرامی دے 40ویں دے ختمے دا سال ثواب اور تہاڈی میری ملاقات دا سبب قبلہ اطاری صاحب بنے اللہ تعالیٰ انہاں دے ذوق ہمیشہ بلندی عطا فرمائے دو چار گلاں تساں بولنا ہے تو میں کرنی ہے تاپا ختم پاک پڑھ لینا گھنٹے نکل منٹیں کر لینی اسی سارے کٹھے ہوئے ہیں دعا واسطے کیندے واسطے جی
تھوڑا جہا تسی بولنا ہے کیونکہ جڑا بندہ اس ذکر وچ بولدا ہے پھر انہوں قبر وچ نہیں بولنا پوندا. بے شک. اسی سارے کٹھے ہوئے ہیں کہ واسطے جی دعا واسطے. یہ دعا کوئی رسم نہیں, کوئی شریکہ پورا کرنے والی گل نہیں, کوئی یہ ساڈا طریقہ نہیں, یہ نبیوں دا طریقہ ہے. سرکار نے فرمایا اے صحابہ تواڈے وچ جدوں کوئی مومن مر جاوے او دے سالے ثواب واسطے دعا منگیا کرو. کی کیتا کرو جی؟ دعا منگیا کرو. کیا بات ہے, تسی بول پے. صحابہ کرام رضوان اللہ اجمعین نے عرض کی یا رسول اللہ اس دعا دا کوئی فائدہ بھی ہے؟ سرکار نے فرمایا ہن تسا جملہ سننا تو خوش ہو جانا, بابے تو علاوہ جڑے گوڈے پات کے بیٹھے ہو سالے ثواب دی محفل ریلیکس ہو کے بیٹھو. سرکار نے فرمایا صحابہ مومن مر جاوے تو کی کیتا کرو جی؟ دعا منگے کرو. صحابہ نے عرض کی یا رسول اللہ اس دعا دا کوئی فائدہ بھی ہے؟ حضور نے فرمایا اگر مرن والا گناہگار ہے اللہ تہاڈی دعا دے پہلے اس کی بخشش فرما دے. سبحان اللہ. بھائی کیا بات ہے. اگلی گل سنو. صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ اے فرماؤ کہ اگر مرن والا نیک ہے, سرکار نے فرمایا اگر مرن والا نیک ہے تہاڈی دعا دے پہلے اللہ تہاڈے گناہ معاف فرما دے. سبحان اللہ. کندے کول منگنا ہے؟ اللہ تعالیٰ کول. کندے کولوں؟ اللہ تعالیٰ کول. دعا سا کندے کول منگنی ہے؟ اللہ تعالیٰ کول. ایک بار سارے بولو کندے کول منگنی ہے؟ اللہ تعالیٰ کول. وہ ذات کول منگنی ہے جیڑا نہ انکار کردا ہے تے نہ ادھار کردا ہے. بھائی کیا بات ہے تہاڈی, نہ انکار کردا ہے تے نہ ادھار. اس دا فرمان ہے میرے نیڑے ہو جویں میں سننا ہے سندا ہی کوئی. بھائی تہاڈے بولن دی نظر کیا بات ہے, جویں میں سننا ہے سندا. اللہ نے فرمایا جویں میں دینا ہے دیندا. اللہ نے فرمایا منگنا تساں میرے کول ہی ہے, میں ہی تانوں عطا کرنا ہے, لیکن ایک شرط نے تساں منگنا ہے اپنے بانڈے دے مطابق تو میں عطا کرنا ہے اپنی شان کریمی دے مطابق. اس تو سادہ میرے کول اور لفظ ہی کوئی, اس تو سوکھا میں پڑھ ہی نہیں سکتا. اللہ نے فرمایا منگنا تساں میرے کول ہی ہے, میں ہی تانوں عطا کرنا ہے, لیکن ایک شرط ہے. ہن تہاڈی میرے توجہ ہے تو جملہ وصول کرو. اللہ نے فرمایا عطا میں ہی کرنا ہے, منگنا تساں میرے کول ہی ہے, ایک شرط تے مانگ بندے دا پتر بن گئی. یہ نہیں مانگ جویں تیرے باپ حضرت آدم علیہ السلام نے مانگیا. ہن حضرت آدم علیہ السلام نے کیویں مانگیا ہے؟ پہلا سپارہ فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم. حضرت آدم علیہ السلام نے اس کی تفسیر کے اندر حضرت امام جعفر صادق علیہ السلام فرماتے ہیں حضرت آدم علیہ السلام نے کچھ سیکھ لیے کلمات اللہ سے. بے شک میں بڑی جلدی کرتا, میں بڑی جلدی آپ میں نے احساس ہے کام کار چھڑ کے گھر بار چھڑ کے ختمے پا کے شام. ہن حضرت آدم علیہ السلام نے کیویں دعا منگی؟ آخری ویلا آیا, آپ نے اپنے بیٹے نے بلایا جن دا نام حضرت شیش علیہ السلام ہے. بیٹا بھی نبی تے باپ بھی نبی. حضرت آدم علیہ السلام نے فرمایا بچہ سن لا, سنی سنائی میری گل نہیں ہے, سنی سنائی میری گل نہیں ہے, میری ہڈ ورتی ہے. سبحان اللہ. زندگی جدا کوئی مشکل بنی گھبراوی نہ ڈولی نہ, بابا جی کرا کی؟ آپ نے فرمایا محمد دا واسطہ دے کے دعا منگی, دعا قبول ہو جائے. بھائی کیا بات ہے. ہن حضرت شیش علیہ السلام دے دو تین سوال ہیں. آپ نے فرمایا بابا جی یہ فرمائے محمد ہے کون؟ آپ نے فرمایا تیرا بھی سردار ہے تے میرا بھی سردار ہے. بھائی کیا بات ہے. آپ نے فرمایا تو ہے ابو البشر, میں ہاں ابو البشر, جیڑا محمد ہے وہ ہے سید البشر. واہ واہ سبحان اللہ. اچھا حضرت آدم علیہ السلام نے فرمایا بچہ سن لا, اور توجہ ہے نا تہاڈی سارے دی میرے لیے. حضرت آدم علیہ السلام نے فرمایا تو ہے نبی, میں ہاں نبی, تو ہے نبی. یوسف ہمیں ڈاڈا سونا ہے او ہے نبی, جن دا نام محمد ہے نا او ہے ان نبی. واہ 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 سبحان اللہ. اور نبی اور ان نبی اس فرق دو تین منٹ ہے. سنو نبی اور ان نبی اس فرق کی. نبی ہو جڑا 40 دن روزہ رکھ کے مقام طور تے جاوے اللہ میں تنے ویکھنا چاہنا, اللہ فرماوے نہیں ویکھ سکنا ہے. ان نبی ہو جڑا گھر ستا پے ہوئے تے اللہ اڈکدا پے. ہاں ہاں واہ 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 سبحان اللہ. بھائی تہاڈی کیا سبحان اللہ. چلو ایک جملہ تہاڈے بولن دی نظر. کیا بات. نبی ہوئے بولدے پے ہو نا تسی, نبی ہوئے جنوں مصر دیاں عورتاں ویکھن تے انگلیاں کٹ جان, کٹ نہ لین, کٹ جان. نبی اوے, پھر سنو, نبی اوے جنوں مصر دیاں عورتاں ویکھن تے انگلیاں کٹ جان. ان نبی اوے جن دا نام سن کے عاشق گردناں اڑا. سبحان اللہ. آخری سوال حضرت شیش کیا علیہ بات ہے السلام. سبحان اللہ. حضرت شیش علیہ السلام نے فرمایا ابا جی دسو میں بھی نبی ہوں تسی بھی نبی, میں اس نام دا واسطہ کیوں دیواں؟ حضرت آدم علیہ السلام نے فرمایا بچہ سن لا, میں 1400 سال رہندا رہا. کتنے سال جی؟ 1400 سال رہندا رہا, میری دال نہیں گلی. ابا جی پھر کی بنیا؟ آپ نے فرمایا پھر بننا کیا, میں دعا ہی نہیں منگی اللہ تین واسطے ہی تیرے محمد. سبحان اللہ. ہن اگر اجازت ہو تو دعا پوری سناواں, یہ تے بس کر دیں. حضرت آدم علیہ السلام فرماتے نے اللہ تین واسطہ ہی تیرے محمد دا
ایتھے ایک درویشانہ اشارہ کرا قبلہ قاری صاحب توجہ فرمانیے محمد دی پہلے میم دا تعلق ماضی دے نال محمد دی ہا دا تعلق حال دے نال محمد دی دوسری میم دا تعلق مستقبل دے نال محمد دی دال دا تعلق درود دے نال لڑائیاں جھگڑے مک گئے کوئی پڑھے تے بھاویں نہ پڑھے محمد بن گئی ہوئے جنہیں تے ہر ویلے درود پڑھیا حضرت آدم علیہ السلام نے فرمایا یا اللہ تینو واسطہ ہی تیرے محمد دا اور اے دین اچ بات رکھنا محمد حل اس میں محمد دی گل ہو رہی ہے حل اس میں محمد دی نہیں گل ہوئی میں اکثر عرض کرتا ہوں نا اگر اس میں محمد دا کمال ویکھنا جے دعائے آدم وچ ویکھو جے جس میں محمد دا کمال ویکھنا جے حسین وچ ویکھو سبحان اللہ جدا اس میں محمد نو سائیں شیر پاک نے ویکھیا اچھا جیڑا ختم میں چاہ کے بھی نہیں بولدا انہیں گھر جا کے بھی کوئی نہیں بولنا سبحان اللہ جدو سائیں شیر پاک نے سرکار دا نام ویکھیا تو سنیا آپ فرماندے نے سے سانی تو ساڈا دو چار نہ کوئی تیری عبادت کھولو دولت سرتا ہوئی آہد آمد اندر کیا فرق رکھوئی ڈولا میم دولا پردہ ہو نہ کوئی بزرگاں دی اتروں دی نظر چار لینا کرا کے ختم نہ ہوندے سبحان اللہ کہ ختم نہ ہوندے درد منداں تے کسے بلا کون ونڈھوندا دکھ سولاں دے حصے بھانبڑ عشق دا بڑھ کے نیڑے کوئی نہ وسے دردی باز تو ساڑے نیڑے کوئی نہ وسے کیا بات ہے سبحان اللہ حضرت آدم علیہ السلام دعا منگتے نے اللہ تینو واسطہ ہی تیرے محمد دا دعا دا اگلا حصہ سنو حضرت آدم علیہ السلام فرماتے نے اللہ تینو واسطہ ہی تیرے علی دا ہن جڑا علی دے نام تے نہیں بولیا میرا کوئی نقصان تے نہیں کیتا سرکار نے فرمایا اجازت دیو تو مولا کائنات دی بارگاہ دو چار فرمان سرکار نے فرمایا ذکر علی عبادت علی دا ذکر کرنا بھی عبادت ہے تو سننا بھی عبادت ہے ایتے ایک فرمان قبلہ قاری صاحب حضرت تاجدار صداقت سبحان اللہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عائشہ تو صدیقہ نے فرمایا ابو جی میں تانوں ویکھنی ہاں تسی اکثر نہ مسجد نبوی دے سامنے کھڑے ہو کے تے مسجد نبوی ول ویکھدے ہو تے بڑی دیر ویکھدے رہندے ہو خیر ہے تسی کیوں کھڑے ہوندے ہو آپ نے فرمایا میں عبادت کرنا سبحان اللہ حضرت عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے میں حیران ہوں عبادت کیڑی حضرت ابو بکر صدیق فرماندے نے خوش ہو جو فرمان سن کے آپ فرماندے نے عائشہ تو فرمان نہیں سنیا سرکار دا علی دا چہرہ ویکھنا عبادت ہے سبحان اللہ میں علی دا چہرہ ویکھنا سبحان اللہ سرکار نے فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت ہے علی دا ذکر کرنا عبادت ہے تے علی دا ذکر سننا عبادت ہے تے او عبادت کریے رل کے بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا دعا دا اگلا حصہ حضرت آدم علیہ السلام فرماتے نے اللہ
सुभान अल्लाह। खान साहबान समझो कबूलियत दी मोहर लग गई पाकिस्तान ते अलमत वाली बीबी दा जिक्र आ गया। ए ओ पाक बीबी है जिंदे आमन ते सरकार खुद खड़े हो जाते हैं। ए ओ पाक बीबी है जन्नती औरतां दी सरदार। ए पाकिस्तान वाली बीबी है। दुआ दा अगला हिस्सा हजरत आदम अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह तेनु वास्ता ही तेरे हसन दा। सुभान अल्लाह। अल्लाह तेन वास्ता ही तेरे हुसैन दा। अल्लाह ने नहीं फरमाया आदम गल तेरी मेरी है वास्ते क्यों विच पाए नहीं। अल्लाह ने फरमाया आदम चंगा कीता ही अगर तू इन्ना नां दे सदके आंदा ना क़यामत तक आने वाली मेरी औलाद बख्श दे मैं तां भी बख्श देवां। सुभान अल्लाह। हुण पैगाम पल्ले पालो जो जितना सफर करके आया जिन्ना पंजा नावां दे तुफैल जिन्ना पंजा नावां दे तुफैल हजरत आदम अलैहिस्सलाम दी दुआ कबूल हुई। अल्लाह ने बड़ा करम कीता ओ पांच तन पाक सानू अता फरमाए। बेशक बेशक अल्लाह ताला दा बड़ा करम है। अल्लाह आप भी करीम है सानू कुरान अता फरमाया ओ भी करीम है। सानू रसूल अता फरमाया ओ भी करीम है। सानू पांच तन पाक दा घराना अता फरमाया ओ भी करीम है। जिन्ना पंजा नावां दे तुफैल हजरत आदम अलैहिस्सलाम दी दुआ कबूल हुई। अल्लाह ने ओ पांच तन पाक सानू अता फरमाए। ए ओ पांच तन पाक ने हजरत नूह अलैहिस्सलाम दी बेड़े नु किनारा मिलिया। इन्हां दी वजह तो हजरत यूसुफ अलैहिस्सलाम कुएं दे विच महफूज रहे। इन्हां दी वजह तो हजरत यूनुस अलैहिस्सलाम मछली दे पेट च जिंदा रहे। पांच तन पाक दी वजह तो हजरत आदम अलैहिस्सलाम दी दुआ कबूल हुई। पांच तन पाक दी वजह तो दियाव डाल के पांच तन पाक दी बार गए हदिया नजराना पेश करिए। पंज तन दा सराए पंज तन अतारी साहब ने पहले अर्ज कर छड़िए ओ पाक जिक्र है जिंदे विच गूंगियां नु ज़बानां मिलदियां ने। माशाअल्लाह सारे बोलन वाले असां ता वाली खाना गुरु सिखया है बोलन दा ते हुण किवें मैनू मतरिया समझी बैठे ने रलो रल के जिक्र करिए। पंज तन दा सराए पंज तन दा सराए पंज तन एक और फिर बोलो सुभान अल्लाह। ए पंज जिथे भी होवे ओथे मेरा खुदा है। जिथे ना दी मर्जी रब दी रजा भी ओथे नहीं गल किसे बशर दी कुरान कह रहा है। पंज तन दास राए पंज तन दास राए पंज तन दास राए। कुछ बोलो सुभान अल्लाह। नारा तकबीर अच्छा के नारा रिसालत के पितर दी मुहब्बत दा आकाश बनदा है। तू सिपियां गुलेना अलमास बनदा है। तू यूसुफ दे बिरावां दा भुलिया है बिरा चंगा होवे ते अब्बास बनदा है। नारा हैदरी।